کورے لٹھے دی بکل وچ ستا ایہہ انسان، جیہنوں لوک ضیاء شاہد دے ناں توں جاندے نیں، صحافت دے میدان دا اوہ سورما اے جیہنے اپنی حیاتی وچ پیر پیر تے صحافت دی نویں تاریخ لکھی اے۔ سندھ دے پسماندہ ترین ضلع شکارپور دے پنڈ گڑھی یاسمین وچ 4 جنوری 1945 نوں اکھاں کھولن والے ضیاء شاہد نے صحافت دے میدان وچ 50 ورھیاں تک اپنا چانن کھلاریا اے۔ ایس دوران اوہناں نے اقتدار دیاں ایواناں توں لے کے بھٹو دور وچ شاہی قلعے دی قید سمیت کئی اتار چڑھاؤ ویکھے، پر لوکائی تک سچ اپڑان دے اپنے مقصد توں 1 انچ وی اراں پراں نہیں ہوئے۔ جرأت مندانہ صحافت، بے لاگ تبصرے تے غیر جانبدار تجزیے اوہناں دے پورے کیریئر وچ اوہناں دا خاصہ رہے۔ صحافت دے میدان وچ اپنی وکھری پہچان بنان توں بعد اوہناں نے ملازمت چھڈ کے 1992 وچ خبرے دے ناں توں اپنا ذاتی صحافتی ادارہ کھڑا کیتا، جیہدے اخبار خبرے نوں اج دے صحافتی میدان وچ اک ممتاز مقام حاصل اے۔ مشرف دور وچ سرکار نوں وی ضیاء شاہد دیاں صحافتی خدمات دا اعتراف کرنا پیا تے حکومت پاکستان نے ضیاء شاہد ہوراں نوں اعلیٰ سول اعزاز ستارہ امتیاز توں نوازیا۔ مشرف دور وچ ہی پرائیویٹ چینلز دی اجازت ملی تے ضیاء شاہد ہوراں نے چینل 5 دے ناں توں اک نیوز چینل دا آغاز کیتا، جیہڑا اج وی میڈیا ورکرز واسطے اک اکیڈمی دی حیثیت رکھدا اے۔ اپنے 50 ورھیاں دے صحافتی کیریئر وچ ضیاء شاہد ہوراں نے دنیا دیاں کئی نامور شخصیات دے انٹرویوز کیتے، کئی بریکنگ سٹوریز سامنے لیاندیاں تے معاشرے دے کئی ایسے مسائل اجاگر کیتے جیہڑے سامنے نہ آندے تے شاید اج وی حل طلب رہندے۔ ضیاء شاہد نوں ہی پاکستان وچ جدید صحافت دا بانی آکھیا جاندا اے۔ رب کولوں حیاتی دے 78 ورھے منگ کے لیایا ضیاء شاہد 7800 ورھیاں دا کم کر کے جا رہیا اے۔ حیاتی دے ایس سفر وچ اوہناں دے شریک سفر رہے چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ سمیت دوجے کئی سنگیاں دیاں دعاواں تے اکھاں دے اتھرو اوہناں دے نال نیں۔ انج لگدا اے جیویں ضیاء شاہد اج دے نویں صحافیاں نوں ایہہ پیغام دے کے جا رہے نیں کہ جے کم کرنا اے تے میری طرح کرو، نہیں تے فیر صحافت چھڈ کے کجھ ہور کر لو۔ کیمرہ مین فہد حسین دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔